استاد اپنے شاگرد کو دے میں تیرے نالا لیکن قرآن کھولو قرآن دے اندر اللہ اعلان کیا کریں دے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اللہ فرمیدن یار تیرا تینکلو پر رہے ابا تیرا تینکلو پر رہے اماں تیری تینکلو پر رہے رشتہ دار قوم قبیلے تینکلو پر رہے لیکن میرا بندہ تو جنگل دے اندر کھڑی تا رب میں تیرے نالا رب ہر وقت بندے دے نال ہے رب ہر وقت بندے دے نال ہے عرض پیا کرے نام ساری مخلوق کو بناون والا اللہ ساری وجود بناون والا اللہ اللہ فرمیدن او دنیا کائنات ملکہ سردارا نوابا وزیرا اے جڑی بادشاہت میں تے کو پیا دینا اے ڈوڈی ہاں دی اے 5 سال دی اے 5 مہینہ دی لیکن ساری کائنات دا بادشاہ میں اللہ قرآن اعلان کرنا پہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر سبحان اللہ یہ اللہ دا قرآن ہے یہ کیا ہے اللہ دا قرآن آج جناب من اساں ہر شے سنیے اگر جناب من سردار نے خط لکھے جو فلاں بندے کو میرا خط پجاؤ بلا اساں خط کو ایویں چیندے ہیں ادب و احترام نال جو صحیح سردار صاحب دا خط ہے ایویں چاہ کے سینے نال لیندے ہیں اکھی نال لیندے ہیں والا چاہ کے جیب چپاؤں تا فائدہ نہیں سردار صاحب اگر خط لکھے تے انہاں دا خط جو آوے تے والا وڈیرا صاحب خط کو کھلے نہ نہیں اچھا سردار صاحب دا خط ہے ادب و احترام نال چمدے سینے نال لیندے والا جیب چپیندے خط دا اے مقصد نہیں سردار صاحب نے جو خط بھیجے وہ ہی واسطے تو نہیں بھیجا جو بھی چمو اکھی نہ اللہ والا جیب چپاؤ سردار صاحب نے خط ہی واسطے بھیجے جو میرا یارا میرا نوکرا اے خط کھول ہندے وچ پڑھ میں کیا آکھیم ہوں دے اتے عمل کر ہی واسطے ختم دے خط ہی واسطے ہم دے اے جڑا 30 سپارے قرآن ہے 114 سورتاں قرآن دے ہیں اے عرش کولو اللہ سائیں نے اپنا خط بھیجیے سبحان اللہ اے قرآن اللہ دی طرف کلو خط ہے قرآن اسا سرداریں دے خطیں کو تا اہمیت دیوں یہ جڑا بندہ قرآن نہیں پڑھدا حقیقت دے اندر او سردار دے خط کو تا اہمیت دینا پہ پر رب دے خط کو اہمیت نہیں دینا پیا اسا ساری کائنات دے خط کھول کھول کے پڑھ دوں سمجھ دوں حکم پورا کریں دوں لیکن رب نے جو حکم کیتے میرا بندہ تو ایک کام کر نمازاں پڑھ قرآن پڑھ اپنے وڈیں دی قدر کر چھوٹیں دی شفقت کر اے جو رب دا حکم ہے اسا اے نہیں سمجھیا بس چلو سی قرآن مجید رکھے میں چمدوں سویرے سویرے اکھی نال لاتا سینے نال لاتا والا قرآن چکویں رکھ دیتا قرآن صرف چمن واسطے نہیں آیا قرآن صرف سینے نہ لاون واسطے نہیں آیا تو ساکسو قرآن کیا واسطے ہے قرآن ہی واسطے ہے اللہ فرمیندے میرا بندہ میں اللہ تائیں نال ڈائریکٹ نہیں الاونا میں یہ قرآن بھیجم ہی دے وچ میں دسیم جو کیا کرنا ہے تے کیا نہیں کرنا میں دسیم جو بندہ تو 10 سال دی عمر گزاریں تو 20 سال دی عمر گزاریں تو جہیں پھر اکھی نوٹ تے قبر چمسے نا والا یار بھی پر رہے دوست احباب بھی پر رہے ہر کوئی چھوڑ ویندے قبر دے اندر اگر تو میرے نال یاری لا آیا ہے یا میرے نبی دے سنتے دے مطابق زندگی گزار آیا ہے اللہ فرمیندن وال تیری قبر دے اندر یا میں رب ہوندا یا شاہ عرب ہوندا ہے سبحان اللہ قبر دے اندر اللہ تے اندے رسول کم آمدن قوم برادری وڈیرا اے سارا کچھ کم نہیں آمدہ قبر دے اندر اگر کم آم سی تو اے قرآن کم آم سی اے نماز کم آم سی آج جناب من سارے گھر نمازیں کلو ویران آج ایسا نماز نہیں پڑھی قرآن چھوڑ دیتے سے سنان پڑھاں سی بالیں کو قرآن جو پڑھوں اے تو بکھ مرسن سارا نظریہ اے بن گئے سی بالیں کو قرآن جو پڑھوں اے کھمسن کتھوں لیکن خدا دی قسم ہے کو رزق دا مالک دکان نہیں رزق دیون والی ساری تجارت نہیں رزق دیون والی ساری فصل نہیں 12واں سپارہ ہے قرآن مجید دا
پہلی آیت ہے اللہ پاک نے اعلان کر چھوڑیے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا اللہ فرمائیں دے جتنیاں مخلوقاں میں اللہ بنائیں ہر مخلوق کو رزق دیون والا بھی میں آپ اللہ سبحان اللہ رزق دیون والا کون ہے جنہاں کو اللہ دیں دے او بولو باقی جڑے ایڈو ایڈو پنم تو مرضی ہے رزق کون دیں دے اللہ دیں دے تے اللہ دے سامنے پننا چاہیے اللہ دے سامنے ہی قرآن کو پڑھن والے بنو ہی قرآن کو سمجھن والے بنو قیامت والے دمہار یار دوست عزیز اقارب رشتہ دار ہر کوئی پرے بھجوے سے سارے چھوڑوے سن ایویں میدان محشر دے اندر ہکا آواز ہم سے آواز کیڑی ہو سے او نبی دی آوازوں سے جہی نبی دے سنتے کو اپنا من تے میں گوارا نہیں کریں دے سہی اگر ٹوپی پا گھنوں لوگ اکسن مولوی بن گئے اگر لاڑھی رکھا گھنوں لوگ اکسن تبلیغی بن گئے اگر نمازاں پڑھن پہ ونجوں لوگ اکسن وڈا حاجی ثناء اللہ بن گئے لوگیں دے تانے کو تا ڈٹھے سے رب دے قرآن کو بھی کنڈ پچھو ولا سٹے سے نبی دے فرمان کو بھی کنڈ پچھو ولا سٹے سے لیکن قیامت والے دن ہر کوئی پرے بھجوے سی ہر بندہ اپنی اپنی کریں دا کھڑا ہو سی لیکن میدان محشر دے اندر ایک آواز ایک کونے وچوں ہم سے آواز کہہ دی ہو سے تیرے میرے نبی دی آواز ہو سے آدھے کھڑے ہو سے اللہم اغفر لی امتی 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 سبحان اللہ جہی نبی دے سنتے کو اپناون اساں سمجھتے ہیں جو یہ تو صحیح صرف مولویاں دا ٹھیکہ ہے جو داڑھی رکھاون تے تبلیغ نال ونجن یا نماز پڑھن یا قرآن پڑھن اسی مولویاں دا ٹھیکہ ساڈے کولو ٹائم نہیں ساڈے کولو ٹائم نہیں سی مصروفیات ہے میں آدھا رہنا یار تو این نہ آکھ جو میرے کولو ٹائم نہیں این آکھ جو رب آمن جو نہیں دیندا میں کئی لوگ ہیں ڈٹھے مسجد دے دروازے دے ہیں والا او بے بندے جو مسجد گن پہ او والا پیچھے دے والے آگے یار میرے کپڑے صحیح کوئی نہیں میں کہ یارا او دیکھنا ایک بادشاہ ہے ایک نوکر ہے بادشاہ دنا جناب من محمود ہے تے نوکر دنا ایاز ہے بادشاہ دنا کیا ہے محمود نوکر دنا ہے ایاز ایویں گھوڑی دے اوتے ویندے پین تے نوکر ایاز ایویں گھوڑی دی لگام پکڑی وے دے تے جیں پھر آئیے نا مسجد دے وچوں آواز اللہ اکبر نماز دا ٹائم تھے او نوکرا دے بادشاہ ہاتھ بدھے نا تو میرا بادشاہ ضروری میں لیکن ہن میں کو وڈا بادشاہ سرینا پے سبحان اللہ وڈا بادشاہ کون ہے اللہ جنہاں دا اللہ بادشاہ ہے او بولو وڈا بادشاہ کون ہے اللہ ہن میں کو وڈا بادشاہ سرینا پے جے اجازت ہووے تا میں ونجاں تے رب دے سڈ کو پورا کراواں بادشاہ نے آکھے جلدی ون جلدی نماز پڑھ تے واپس آ اے نوکر ایاز اندر ویندے ون کے نماز شروع کرنے اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین انہیں پڑھ دیاں سجدے دے اندر گئے تے آدھا پہ سبحان ربی الاعلی مزہ اتنا آئے سکون اتنا آئے اج تے کو میں کو نمازیں دے اندر سکون نہیں امدا لیکن اے نوکر بادشاہ دا ایاز سر سجدے دے اندر رکھی پہ تے رب کو سڑینا پہ خدا دی قسم جڑا سردارے دے اگوں دنیا دارے دے اگوں جھکدا ودے پندا ودے اور ساری زندگی پن دے مرویں دے لیکن جڑا رب دے در تے آ تے خالی جھولی چاہتے پن دے رب خالی جھولیاں کو رحمت نال بھر چھوڑے سبحان اللہ جڑا وڈے رہندے اگوں اسا پنوں ودے تے ساری زندگی پن سو ودے اگر اپنے لوگیں دے اگوں بندے دے اگوں پنوں ودے تے والا ساری زندگی پن دے مروے سوں اگر رب دے اگوں پنوں چاہنا رب اے خالی جھولیاں بھر چھوڑے دے سبحان اللہ خزانے دا مالک کون ہے اللہ دا خزانے دا مالک ہے رزق کون دیندے اولاد کون دیندے خاندان قبیلے عزت اکرام کون دیندے اللہ دیون والا ہے جناب من ہر شے اللہ دیون والا اے ہن ایاز سجدے دے اندر سر رکھی پہ سر نہیں چیندا باہروں بادشاہ محمود گھوڑی دے اوتے کھڑے تے باہروں آواز مریں دے او ایاز تے کو کون اندر نہیں آون دیندا کون تے کو باہر نہیں آون دیندا تے او ایاز نوکر نے سلام پھیر تے آکھے او میرے
دا بادشاہ وا جیڑی ذات تے کو اندر نہیں آون دیندی اوہا ذات میں کو باہر نہیں آون دیندی یہ لوگ آدن نا صحیح سارے کلو ٹائم کوئی نہیں نماز دا میں کہ این آنکھ جو ٹائم نہیں میرے کلو نماز دا این آنکھ جو رب آون نہیں دے دا خدا دی قسم ہے بندے کلو ناراض بندے کلو کوئی گناہ تھی ونجے نا بلا اللہ پاک زمین تے لہ تے کھلے نہیں مریندا اللہ پاک رزق بند نہیں کرنا ہی واسطے تسا دیکھو کہ جڑے کافر لوگ ہیں نا انہاں دا رزق بڑا ہوندے بڑی عیش و عشرت بڑے بنگلے بڑے گاڑیاں حالانکہ وہ تو رب کو منے دے ہی نہیں جڑے رب کو منے دے انہاں بیچارے کو کچھ نہیں غربت بڑی عجیب زندگی گزرنے پن لیکن پتہ اے لگدے جو رب جہیں کولو راضی تھی وے تو ان کو اپنے گھر آون دیندے جنہاں کولو ناراض تھیندے نا ان کو اپنے گھر نہیں آون دیندے ان کو نماز دی توفیق کھس گھندے بس آخری گال سناواں یہ نماز کتنی بڑی اہمیت ہے ساریاں ہدایتاں ہی نماز نال ملدے ایک بزرگ گزردے پہ ہیں ایک جگہ تو تے او لوگ ڈھیر سارے جمع تھے پہ انہاں پوچھے جو بھئی آکھے بھئی یہ کیا گال ہے کیوں لوگ کٹھے تھے پہ آکھے سی اتھا جرا نا معاذ اللہ کے ایک بدکار عورت ہے تے یہ لوگ سارے جمع جو نمبر لویندن تے والا اتھا ویندن گناہ واسطے لوگ جمع تھے کھڑن حضرت نے فرمایا جو میرا نام لکھو بزرگ ڈاڑھی ہے چٹی ڈاڑھی سر تے پٹکا آکھے نے میرا نام لکھو لوگ آکھے حضرت مہربانی کرو تسا بزرگ لوگ کیا آکھن اتا گناہ دی جاہے تسا ونجو چھوڑو تے لیکن بزرگیں دی نظر جری ہوندی ہے نا نبی سی فرمائے اولیاء دی جری نظر ہوندی ہے تیری میری نظر اے تک ویندی ہے ولی دی نظر قبر تک ویندی ہے ولی دی نظر بڑی ہوندی ہے او آکھے نہیں میرا نام لکھو لوگ نام لکھ گئے تے نمبر وار حضرت دا جی بزرگ دا ٹائم ہے اندر جو گئے تے بی بی ایک عورت بیٹھی ہوئی ہے مئی بیٹھی ہوئی ہے اور ایک گال بھی یاد رکھو کہ لوگ نال نفرت کرن سی لوگ فلاں جڑا نا بدکار ہے بے حیا ہے سی فلاں ایے میں کہ یار تو اون کو تا آدا پئی مردے ویلے ہوں کو کلمہ نصیب تھی پوے تے کو کلمہ ہی نصیب نہ تھی پے او تا جت گیا تو تا ہر گیوں میں دنیا دے وچ کہیں کوئی نہ کھو جو تو گندا ہی تو ایے ہی سی تو بے نمازی ہے سی تو فلاں ہی نہیں دنیا دے وچ اللہ دے بندے برابر ہیں لیکن اعتبار تھیندے مرن ویلے کہیں کو کلمہ نصیب تھی پونے بس دعا ایک کرو جو اللہ مردے ویلے کلمہ نصیب کرے بزرگ جو اندر گن مئی بیٹھی ہے تے حضرت نے انہیں چادر بزرگ اللہ والے نے چادر لہا کے دیتی ہے بی بی جلدی کر چادر پا گھن تے مئی نے تو چادر پاتی ہے بلو ان جملہ آکھے حضرت یہ تو او جاہے بزرگا یہ تو او جاہے جتھا لوگ آکے چادر لہا ویندن تے تو میں کوئی چادر پویندا پئیں فرمایا ہاں اتھا کچھ اصول تے قانون بدل گن اے چادر پا میں نے چادر پاتی ہے وہ بزرگ نے آکھے بی بی میں تیرے پیسے بھر آیا ہوں جی میں آکھا اویں کرے سے آکھے سی حضرت میرے تا کم ہی ہوئے جی میں آکھسو میں اویں کرے سا پیسے جو گدی بیٹھی ہاں تے جناب من جی پھر حضرت نے فرمایا بی بی ون غسل کر کے آ پاک تھی کیا کیوں جو اللہ دے گھر دے اندر نا پاک نہیں ونجنا چاہیدا پاک گھر وچ پاک تھی کہ ونجنا چاہیے تے جہیں پھر بی بی گئی غسل کر رہی ہے حضرت نے فرمایا بی بی ہن میں کو ڈہ دی ونی میں کو سن دی ونی جویں میں کریں دا ونیاں